سعد بن ابی وقاص تو حدیث مروی ہے کہ آپ فرمائندے ہیں قلتو یا رسول اللہ ایو الناس اشد بلاءً، میں حضور کو پوچھا حضور سب کو زیادہ مصیبتہ دنیا کیڑے لوگاں تے آمدیاں؟ قالا الانبیاء ثم الامثل فالامثل، حضور نے فرمایا نبیاں تے سب کو زیادہ مشکلات آمدیاں، پھر او جڑے نبیاں دے پچھو ٹردے ہیں، پھر انہاں تے جڑے انہاں لوگاں دے پچھو ٹردے ہیں جڑے نبیاں دے پچھو ٹردے ہیں۔ امثلو اصل ترجمہ یہ ہے کہ جڑے نبیاں طرح نبیاں دی مثل ہو جاندے تے پھر جڑے انہاں دی مثل ہوندے جڑے نبیاں دی مثل ہیں۔ حدیث دے لفظاں دے نال حق ادا کرنا چاہیے، اپنی علمیت نہیں جھاڑنی چاہیے، اپنے مسلک کو نہیں۔ ایک حضور دے لفظ کہ نبیاں دی مثال ہو جاندے تے پھر او جڑے انہاں دی مثال ہو جاندے جڑے نبیاں دی مثال ہوئے۔ امتحان سب دے ہیں، امتحان تو کوئی نہیں بچیا ہویا، جتنا کوئی مقام ہے جتنا کس دا تزکیہ ہے ان دا امتحان اتنا ہی سخت ہے۔ بلا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات بشر الصابرین الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک ہم المہتدون۔ کدی جان دا خسارہ ہو سی، کدی عزت دا خسارہ ہو سی، کدی مال دے وچ نقصان ہو سی، کدی اپنے بچیاں دی جان دا نقصان ہو سی، کدی بھوک ہو سی، کدی پیاس لگ سی، اللہ دے بشر صابرین خوشخبری دے دیو صابرانو۔ جنہاں تے یہ مصیبت ہم دیو آندن انا للہ و انا الیہ راجعون، اسی تا اللہ تو آئے ہیں کہ اللہ تا ہی واپس جامنے ہیں۔ بھئی گل یہ ہے کہ اللہ دے رستیاں دے وچ جڑے چل دے ہیں یہ نہیں کہ انہاں تے مسئلے نہیں آمدے۔ الذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، اللہ اندر جڑے میرے رستے دے وچ جہاد کرن دے نا اپنے نفس دے نال، لنہدینہم سبلنا، میں انہاں دی انگلیاں پکڑ کے انہاں نوں ڈورینا، آسان ہو جاندا ہے۔ جویں زلیخا دی سہیلیاں دا جس ویلے حسن نال ٹکراؤ ہویا انہاں واسطے اپنے ہاتھ کٹنا آسان ہو گیا، ایویں جیڑا بندہ اپنے ہاتھ رب دے ہاتھ دے وچ دے دیندا ہے رسول دے وسیلے نال، تے رسول دے ہاتھ دے وچ دیندا ہے علی دے وسیلے نال، تے علی دے ہاتھ دے وچ دیندا ہے غوث الاعظم دے وسیلے نال، تے غوث الاعظم دے ہاتھ تے دیندا ہے عبداللہ شاہ دے وسیلے نال۔ سبحان اللہ، آسان ہو جاندا ہے، ایک قدم چلے اللہ آسان کر دیندا ہے۔ ایندے اوتے عارف بولندا پے ہے، دیکھو کیا آندہ پہ، تو چرا باشی بفقر مبتلا کار سازے ماں بفقر کار ماں، جا تو ہلے کر، جا تو اپنے مسئلیاں دے حل لب، میں تو ان دے ہاتھ تے ہاتھ دیتے ہوئے او جانے تے میرے مسئلے جانے، وہ آپ پہ کرے سی۔ الذین آمنوا، وہ لوگ جڑے ایمان لے آمدے رب تے، مسئلیاں تو نہیں گھبران دے، مشکلات تو نہیں گھبران دے، مشکلات آمدی ہیں انہاں دے اتے، مسئلے آمدے ہیں، لیکن وہ آندے ہیں کہ اسی تا اس دے ہاتھ اپنی ڈور پھدا دیتی ہے، وہ جانے مسئلے جانے۔